اللہم کل ولیک الحجت ابن الحسن علیہ السلام صلواتک علیہ وعلا بیہ فی حاضی ساعت وفی کل ساعت من ساعت لیل والنہر ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ورزقتا وتمتعو فیہا طویلا اللہم صلی علی محمد وعلی محمد یا مولتی یا سیدت وغیسینی یا مولتی یا سیدت وغیسینی اللہم صلی علی محمد وعلی محمد سارے سبان حسین بادشاہ عظمت تے مل کے صلوات پڑھو۔ صلوات پڑھنا بہت بڑی عظیم عبادت ہے۔ مجمع کافی سارے مل کے اونچے آواز نال صلوات پڑھو۔ نعرہ تکبیر، خالق اکبر دا نام بلند ہے، بلند آواز نال مل کے بولو نعرہ تکبیر، نعرہ رسالت، جی میں سیدہ دے بابے دا نام بلند ہے، بلند آواز نال مل کے بولو نعرہ رسالت، نعرہ حیدری۔ مجلس پاک دی قبولیت واسطے صلوات پڑھو۔ ماشاءاللہ لا حول ولا قوت الا باللہ بسم اللہ الرحمن الرحیم صلوات الحمدللہ الصلاۃ والسلام علی رسول الکریم بالقاسم محمد صلوات وعلى آلہ النجب الذین هم خمسۃ تحت الکساء صلوات اما بعد فقد بسم اللہ الرحمن من کنت مولا فہذا علی مولا امیر کائنات دی عظمت صلوات۔ سب تو پہلے دعائے تمام میرے شیعہ سنی احباب صدات غیر صدات دا اس مقام تے ٹرایا پاک مخدومہ بی بی اپنی بارگاہ قبول تے منظور فرماوے، خصوصاً میرے پیارے بھائیاں دا پرخلوص سے تمام لنگر نیاز خرچ اخراجات ذاکرین دا پڑیا عزاداران دا ٹرایا پاک مخدومہ بی بی اپنی بارگاہ قبول تے منظور فرماوے، خصوصاً بانیان مجالس بابا سید اظہر شاہ صاحب مبشر شاہ صاحب دی مالک اللہ این ذکر دے صدقے انہاں دی والدہ صاحبہ دے درجات بلند فرما،
اور بھی اس خاندان دے جتنے عزادار ٹوٹ گئے مالک اللہ ہی ذکر دے صدقے انہوں نے درجات بلند فرما آمین ضرور رکھی کرو تھک کے ضرور بیٹھے ہو سو صبح دی مجلس شروع ہے چند بندہ باو جی آمین رکھیے چند بندہ سار لا چھوڑے چند بندہ سار لائے چند بندہ سجے کبے ریٹھے چند عزادار پریشان ہو گئے جنگی علیہ و حریت اسلام دا بارواں تاجدار فرمیندے جڈا کوئی ساڑے منہ ڈالا عزادار اس مقام تے تشریف گھنوے جس جگہ تے میرے داد حسین دا ذکر تھیندے میں وارث حجت خدا امام زمانہ علیہ السلام اسے انتظار چھونا کہ علی ولی اللہ پڑھنا اللہ کچھ منگے تے میں بارواں عطا کر رہا ہوں آمین ضرور رکھی کرو اج کسے واسطے آکسو تو کوئی تھوڑے واسطے بھی آکسی خصوصاً جتنے عزادار بے روزگار ان مالک اللہ ہی ذکر دے صدقے انہوں کو وسیع روزگار عطا فرما قرض داران دے قرض دور فرما بے اولادوں کو حیاتی علی وارث عطا فرما جتنے میرے ذمہ میرے شیعہ سنی اباب صدات غیر صدات دعائیں لین مالک اللہ انہوں دے نیک حاجات اپنی بارگاہ قبول تے منظور فرما ہر عزادار ماتمے دے دل دی حکا صدائے سڑوارے سے حجت خدا امام زمانہ علیہ السلام دا ظہور جلد فرما کوئی لمبی چوڑی گفتگو نہیں میں ذاکر بن کے حاضر نہیں ہویا باو جی میں انہوں دا ذاکر کیمیں ہو سکدا جنہ دا خود خدا ذاکر ہے ایک طالب علم دی حیثیت شیعہ سنی اباب صدات غیر صدات دا مجمع تشریف فرمائے جنراز نہ ہو میرے شیعہ سنی بھائیو خالق کائنات دی کوئی بھی عبادت ہوئے اتنے تک شروع نہیں کی ویندی جتنے تک اگلی صفحہ مکمل نہ ہوئے یہ چنگی گل نہیں جڑے عزادار پچھا بیٹھے ہو بیٹھی جاتے نیاز حسین تھوڑا تھوڑا اگے آوے سو حسین بادشاہ دا واسطہ اللہ کو دے اللہ رد نہیں کریں دا تو ساتھ عزادار ہی جڑے عزادار حسین وہ پچھا باسن ویندے تھوڑا جہاں تو سمجھ بیٹھی جاتے مہربانی ہو سے مہربانی چلو دھوپ تو زیادہ ڈرے بیٹھے تھوڑے توجہ ہے نا سارے سے باندھی میرے شیعہ سنی بھائیو اللہ دے پاک نبی محمد مصطفیٰ نے 63 سال عرب وچ گزارن حالات جیسے بھی ہن آمنہ دلال تبلیغ اسلام وچ کمی نہیں آمن دیتی جنگی سیدان لیا لیا لوگاں پتھر مارے نبی تبلیغ جاری رکھیے زبان حلہ قدیمی عزادار سیدزادہ پرانے قدیمی عزادار ذاکر گر مجمع تشریف فرمائے میں کسے دا انتظار نہیں فقط انتظار ہے تب بھیجن وارث سے حجت خدا دا ہے میں ہی میں پڑھسن جی میں نمازی نماز پڑھ دے میں کہ بھیجن رسول خدا نے چاچا جی 63 سال باو جی عرب وچ گزارن حالات جیسے بھی ہن آمن دلال تبلیغ اسلام وچ کمی نہیں آمنڈیتی میرے شیعہ سنی بھائیو لوگاں پتھر مارے نبی تبلیغ جاری رکھیے لوگاں رستہ بند کیتے آمنہ دلال تبلیغ جاری رکھیے ہون ویکساں کتنے سار علیہ سن کتنے عزادار زبانہ علیہ سن ای 70 تے سیدزادہ بندہ نہ بولے سی بندے دی ماں دی شرافت بولے سی لوگ ممبر تے جیویں پہ پڑھن غلام عباس سنن دے عقیدے دا مالک نہیں میں اپنے عقیدے دا مالک جھنگی آلیا میں این آدھارانا سیدزادہ لوگاں اٹھ دی اوجھری سٹن دی کوشش کی تھی نبی تبلیغ جاری رکھی ہے یار زبان حلامے جے کو اللہ زبان عطا کی تھی ہاں سلامت رہے جڑے ذکر علیچ بولیں دے پہ جائیں اوکھی 70 دی قدر کی تھی انہی پچھلے دوترے رہ گئے انہوں کو نال ملا کے دوئے ہاتھ بلند کر کے اچھا نعرہ حیدری توجہ ہے نا سارے سے باندھی رسول خدا تبلیغ جاری رکھی ہے بلکہ مقاد مرد نہیں عورت رسول خدا کو باوجی جادوگر رکھے بھئی جان رسول خدا بزرگوں تبلیغ جاری رکھی ہے مقاد لوگ رسول خدا دے قریب ہیں جنہیں ہاتھ بدن یا رسول اللہ تے کو منیندے ہیں تیرے خدا کو نہیں منیندے تینوں منیندے ہیں تیرے خدا کو نہیں منیندے اللہ دی کلی رحمت میرے شیعہ سنی بھائیو مسکراب کے پیدن مکالیوں میں محمد دی گل یاد رکھے میں محمد اپنی ذات نہیں منوا مانایا یار قدردان مجمع ذہین چہرے تشریف فرمائن پڑھے لکھے لوگ بیٹھے ہو میں محمد باوجی اپنی ذات نہیں منوا مانایا میں محمد و ذات منوا مانایا جیڑا وحدہ اولا شریک ہے جس دا شریک جہان اچ کوئی نہیں
جس اللہ نے میں محمد مصطفیٰ کو رحمت العالمین بنا کے بھیجیے. لوگ وہ کہتے نہیں محمد تینوں منیندے ہیں تیرے خدا کو نہ منیندے. گنگئی بولے سندو تا زبان رکھ دے تیرے دلی چلی دی محبت اللہ دی کلی رحمت جھنگی آلیا تو آپ کو چوپتے نازے میں کو بھیڑ بھیراما دی عطاتے نازے. محمد مصطفیٰ مسکراو کے پیدر مکہ لیو. دوسری گل میں محمد مصطفیٰ دی یاد رکھے میں محمد اس وقت تک تبلیغ جاری راسی جتنے تک ہر زبان لا الہ الا اللہ نہ پڑھ سی. اے ہاں سلامت رہن کسے دے کے محتاج نہ ہوئے تھوڑی زندگی اندراز ہوئے. اے جنگی سیدیں قدیمی ازدار پسرور میں ویک رہے ہیں گجران دے قدیمی ازدار گرد و نواد سیالکوٹ تک ہر چہرہ نظر آ رہے ہیں. قدیمی ازدار بزرگ چہرے تشریف فرمائیں تو سا ہر ذاکر مولوی کو لباؤ جی جنگ احد سنی ہو سی لیکن آج غلام عباس بلوچ بکھرل دباؤ جی دل پیا چاندہ ہے تھوڑی دھرتی دے ویچ میں تاریخ دے حوالے نال جنگ احد پڑھنا چاہنا میں دسنا چاہنا نبی ٹرا کی میں ہے علی لڑا کی میں ہے. زبان حلا میں جب اللہ زبان نہ تھا کی دیئے جڑا ذکر علیچ بولنا عبادت سمجھیں دے. رسول خدا نے میرے شیعہ سننے بھائیو مدینے ایک مسجدی 1000 بندے کو اکٹھا کیتے. رسول خدا ممبر تین بزرگوں خطبہ دیتے توحید رسی رسالت رسی نبی مسخراب کے پیدن مدینہ اور گرد و نواح دے میں محمد دے صحابیوں کال میں محمد جنگ احد لڑنی ہے. نبی دی گالمو کیے سیدادہ آدمج میں چو عبداللہ بن ابی کھڑا ہوئے اے ان ہاتھ بدے سے یا رسول اللہ اے روز روز دیا جنگاں سادے کول نہیں لڑیاں میں دیا پوری توجہ بھیجان روز روز دیا جنگاں سادے کول نہیں لڑیاں میں دیا نہ میں لڑزاں نہ 300 افراد میرے خاندان قبیلے دلرسی. عبداللہ دی گل مکیے نبی مسکراو کے پیدن عبداللہ تو لڑ نہ لڑ میں محمد ویسا لیکن ایک گل یاد رکھ میں آپو نہیں آکھا اللہ آکھے میں نبی آکھے. یار زبان حلا میں جب اللہ زبان نہ تاکھی دیئے میں محمد آپو نہیں آکھا اللہ آکھے میں نبی آکھے. عبداللہ دے نہ میں لڑسا نہ 300 افراد میرے خاندان قبیلے دے لڑسی. این انکار کیتے ایک نبی دا ہور صحابی جنگی لے جندہ نا چاون تو پہلے میرا دل پہ چاندے بھیجن پہلے میں درود پڑھا وقت نبی دے صحابی دا نا چاواں بسم اللہ الرحمن الرحیم نبی دے صحابی اللہم صلی اللہ محمد وآل محمد نبی دے صحابی چاچا جی جندہ نائے عمر بن جمو صحب کتاب لکھ دے نائن دے ہاتھن باوا جی نائن دے پیر ہن بھیجن نبی اعلان مسجدی کیتے عبداللہ بن ابی کھڑا ہو کے سیدزادہ مسجدی جنکار کیتے عمر بن جمو نبی دے اعلان اپنے گھاری چ بہ کے سنے عبداللہ بن ابی انکار کیتے یا عمر بن جمو جھنگیا لیا گھاری چ بہ کے بیوی دے پاسے وے کیا دے مینوں پہنچا آنی. جیڑا بندہ چپ رہ گیا وہ ساری زندگی چپ رہ ویسی ملک جی مینوں اللہ اکبر سارے بولو یا رسول اللہ. مینوں جڑے بندے پریشان ہو گئے نا باؤ جی آسان کر کے کھن جتنے حاجی صاحبان بیٹھے نو گواہی دے سن جڑے نہیں گئے جھولی چاک کے دعا پیا کرے نا ذکر علی دے صدقہ اللہ اتنے تک موت نہ دیوی جتنے تک احد دے شہداء دی زیارت نہ کرے. جتنے حاجی صاحبان بیٹھے گواہی دے سن اللہ تے کلائے جاوے جڑی احد دے شہداء دی تختی لگی ہوئی ہے نا باوا جی چوتھا نا عمر بن جمودہ لکھا ہویا ہے نائن دے ہاتھن نائن دے پیر ہن. بیوی دے پاسے ویک کیا دے مینوں پہنچا آنی بیوی ویک کیا دے کتھاں آدھے تین نبی دے اعلان نہیں سنیا. یار قدردان لوگ بیٹھے ہو جنہاں کو لفظاں دی ذاکری نال پیارے محنت نال تاریخ تے تھوڑی جی توجہ دی ضرورت ہوندی ہے. تے نبی دے اعلان نہیں سنے بیوی آدھی میں نبی دے اعلان سنے نبی جنگ تے پیا ویندے آدھے میں بھی تے کو اکھے میں کو پہنچا آنی
ہون ویکساں کتنے سجے کھبے ویکسن کتنے زبانہ ہلے سن کتنے باوجی نوکر دے حقی دعا کرے سن بیوی آدھی نبی جنگ تے پیا ویندے جنگ اچ حالات خراب ہو سکدے نہ تیرے ہاتھ ہن نہ تیرے پیر ہن ملک دی ویکساں کیڑا عزادار ہے جڑا چپ رہ گیا تا ساری زندگی چپ رہا سی آدھی کیا ون کرے سے بیوی دی گل مکی آکھی چاک پا کے اچھے آواز نال پیا دے باقی گلاں میرے نال بعد ہی کریں ایک گل دا جواب دے پہنچا آنی یا نہیں پہنچا آندی اے میار تیری پسرور دھرتی دا جی میں ہون بولے ہوے کرے ہر زبان بولیے بابا جی ایکو بیوی چایا چاہ کے مسجد دروازے تے بٹھائے کئی گلہ ہوندی ہیں بھائی جان بزرگو جڑی اشارے نال تعلق رکھ دیں اشارہ سمجھی چاہ گیا ہر زبان ذکر علی چ بولے سی ایکو بیوی مسجد دروازے تے بل ہے رسول خدا خطبہ مکمل کر کے قلب مجمع کو عبور کریں دے نبیان دے سلطان دا پہلا قدم مسجد دروازے دے بہر ہے این دے ہاتھ تہین کو نا جے نبی دے قدمہ تے رکھے آ نبی دا قدم میرے شیعہ سنی بھائیوں مسجد دے دروازے دے بہرے پورا پنڈال اٹھی کے داد دے وے داد دا وزن تھوڑے ہی کی 70 دا وزن زیادہ نبی دا قدم باوجی دروازے دے بہرے سب تو پہلے نبی دی نالین تے بوسا دیتا سی وقت نبی دی نالین تے پیشانی رکھی سی نبی دی نالین تے بھیجن بوسا دے کے ان سارچیس یا ان دی نگاہ نے نبوت دے چہرے دا طواف کیتے نبی دے پاسے ویک کے مسکرا کے پیا دے یا رسول اللہ کوئی جاوے یا نہ جاوے میں تھوڑے نال جاسا کیا بات ہے یار کیا بات ہے پسرور علیہ نبی مسکراب کے پیدن عمر بن جمو اللہ دی طرفوں تیرے تے جہاد ساکتے توجہ ہے نا اللہ دی طرفوں تیرے تے جہاد ساکت ہے میں نال لے کے نہیں جا چلو جب کوئی ساکت دی سمجھ نہیں آسان کر کے کہا اللہ دی طرفوں تیرے تے رعایت ہے میں محمد مصطفیٰ نال لے کے بھیجا نہیں جا سکتا نبی دی گل مکی اکھاں چو آنسوں جاری تھے جس میں کب کپی تاری ہوئی ہے این تو وڈی ستر شاید فضیلت دی میری ذاکری چ نہ ہوئے این سار چیست اکھاں چو آنسوں جاری ہے نبی دے پاسے ویک کیا دے یا رسول اللہ جس اللہ میرے تے جہاد ساکت کیتے او اللہ آکھے تا پھر میں کو لے جا سو تھوڑی مرضی یار تھوڑی مرضی جھنگی آلیا تو جی میں سوڑ بیٹھا جس اللہ میرے تے جہاد ساکت کیتے او اللہ آکھے پھر میں کو لے جا سو نبی مسکرا کے پیدن عمر بن جمو میں اللہ دی کلی رحمتا میں بغیر حکم خدا دے اپنے ہونٹوں کو حرکت نہیں دے سکتا اللہ آکھے میں نبی انکار کر سکتا بس میرے شیعہ سنی بھائیو نبی دی گل مکیے باوجین دے ہاتھ تا ہین کو نہ سیدزادہ جے دعا دے ہاتھ بلند کریا بھائی جن اکھاں چو آنسو جاری ہے جس میں کب کبھی تاری ان آسمان دو مو کر کیا دے مالک تے نبی بڑے اسا کلمہ پڑھے میرے دل دی محبت تو بہتر جان دے مالک دو چکو ایک کام کر یا اسرائیل بھیج میں نو مارے یا جبریل نو بھیج محمد کو آکھ میں کو نال لے جاوے تو صحیح پچھلے بول پو جنہوں کو اللہ نے زبان عطا کی تھی نازل جبریل جبریل نازل آئے محمد اللہ بیاد اگے جہاد ساکت ہا ہون واجب ہوگی ہے دوسرا دن ہو یا کوچ دن غارہ واج گیا رسول خدا دی فوج جمع ہو گئی اللہ زندگی باقی ملاقات باقی مکمل مجلس اللہ دی کلی رحمت اپنی فوج کو نار رلا کے باوجی سر زمین نے اوہتے بھیجن پہلا قدم رکھے محمد مصطفیٰ نے 70 بندے دے قافلے دے سالار عبداللہ بن جبیر کو بڑھائے محمد مصطفیٰ پہ فرمیدن میرے شیعہ سنی بھائیو عبداللہ تو 70 بندے کو نار رلا کے سیدزادہ دعا فرماؤنے تے میں 70 پڑھ گنا تے ویک سچے رہا دی
دی زیارت کرے سا کتنے پریشان ہو سن کتنے ذکر علی چ مسکرا سن کتنے زبان حل سن کتنے سارل سن تو 70 بندے کو نال رلا کے سامنے والے دروازے تے رک جا ترے گلاں میں محمد مصطفیٰ دی یاد رکھے پہلی گل اگر کوئی اعلان کر کے آکھے نبی جنگ جیت گئی ہے تے درا نہیں چھوڑنا دوسری گل میں محمد دی یاد رکھے نبی جنگ ہار گئی ہے تے دروازہ نہیں چھوڑنا تیسری تے آخری گل میں محمد دی یاد رکھے اگر کوئی اعلان کر کے آکھے نبی شہید ہو گئے تے دروازہ نہیں چھوڑنا جنگی آلیا 70 بندے کو نال لا کے عبداللہ بن جبیر بزرگ درے تے رک گئی ہے جنگ شروع ہو گئی ہے نبیاں دا سلطان ایستا ایستا قدم سر زمین نے اوہتے چیندیاں نے نبی دے سجے مونڈے دے نال مصعب بن عمیر جنگی آلیا نبی دے سر دے اتو دفاع تلوار دے نال کریں دان دے اتھائی اوہد دا میدان نظر ناوے وط نجف بن کے ذکر علی دی خیرات علی دی چوکھڑ دے پنی کیوں ہے تو کو چوپ دے نازے میں کو بھین بھیراوان دی عطا دے نازے نبی ٹر دے آندر مصعب بن عمیر تلوار دے نال نبی دا دفاع دا کریں دے عبداللہ بن عمر نے نیزے دوار کی تے نبی دا سار زخمی ہے اتلا ہونٹ زخمی ہے ہون ویکسا کتنے سار لے سن کتنے زبانہ حل سن بابا جی محمد مصطفیٰ اوہد دی سر زمین تے جھنے یا میرے شیعہ سنی بھائیو اوہد دے دشمنہ بھائی جان اچھی آواز نہ لاکھنا شروع کر دیتے نبی مارا گیا ہے نبی شہید ہو گیا ہے جنگی آلیا نبی دی شہادت اعلان ہر کے سنے جی میں نبیان دے ناصر بطول دے حاکم علی سنائی میں کسے نہیں سنیا علی سجے ہاتھ نال چاچا جی بھائی جان گھوڑے دی واگ جائیے واگ کو چھکی دیتی ہے دل ملک دی معاشر دے قدم اتھا رکن جتا حسنین دا نانا بطول دا بابا 1,24,000 پیغمبر دا سلطان نبی اللہ دی کلی رحمت بھائی جان سار زمین اوہتے چھنے ہوئے علی گھوڑے دولت ہے نبی دے زخمی ہاتھی جا ہاتھ پا کے علی نبی دا ہاتھ بلند کر کے آکھے حاضر محمد بولے بولے جے کل زبان عطا کی دیا حاضر محمد اوہد دشمنوں کھاڑ کے لڑو میرے آقا محمد مصطفیٰ زخمی ہیں میرے آقا شہنشاہ کو کچھ نہیں ہویا علی دا اعلان مکے نازلہ جبریل نازل ہویا آئے محمد اللہ بیاد شریف اند احسان نہیں بھول دے آج تے محمد زخمی حالت اوہد دشمنوں دے سامنے علی ہاتھ بلند کر کے آکھے حاضر محمد یاد رکھے میرا حبیب کل تو بھی غدیر دے میدانی پلانا دے ممبر دے کھڑ کے 1.25 حاجیاں دے مجمع علی دا ہاتھ ناب کے آکے من کن تو مولا ہو فہاز علی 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 زندگی اندراز ہوئے حق ادا کر رہتے 1,951 زخمان دا زخمی سید بجدے گھوڑے دی زین تو اوکھا لتھئی اکبر دا تسا بابا فضائل تیری میری مرضی دا مصائبوں بی بی دی حسرتے جیڑی پردے دے اندر تشریف فرمائے دعا منگی کر شالا ہنجو آوے جن دی خلیدار محمد دی دھی ہوئے رومنا تیرے واسی چ نہیں ہے تیرے واسی چے دعا منگی کر ای رومن دا پتہ تینو قبر چ لگ سی آزان آ رہی ہے اے ازان سوکھی نہیں بچی تے جائیں بچائیے نا میں اقیبوں اوکھلت ہے اکبر دا تسا بابا بھج دے گھوڑے دی زین تو جے کو اجا تک سمجھ نہیں آئی تے چپ بیٹھے سوکھلت ہے میری گل نہیں کسے مولوی دی گل نہیں تیری میرے امام زمانہ جندی ریت ہیں جندے ظہور دی دعا ہر نماز دے بعد رو رو کے منگ دے ہے میرے 12ویں سرکار حجت خدا جزیر خضرات کنارے تے رات ہو کے بیٹھا دے میرا سلام ہوئے اس ڈاڑے تے
جڑا 53 منٹ نہ زین تے ہا نہ زمین تے ہا. واہ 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 یار کیڑی سونی ہے کیتی وے. کدی نہ تھکن والی قوم تے کوئی انتظار ہے. عزادارو 53 منٹ نہ زین تے ہا نہ زمین تے ہا. مالک درجات ذاکر ٹور ویندن لفظ دنیا تے چھوڑ ویندن. مالک درجات بلند فرماوے سید نیاز حسین شابی اللہ دے بابا صابر شاہ جی دے بھائی ہیں. انہاں ساڈے پنڈی چ یا 70 آکھی کہ میرا امام زمانہ رات رو کے بیٹھیا دن میرا سلام ہوئے اس ڈاڈے تے جڑا 53 منٹ نہ زین تے ہا نہ زمین تے آ. ایک عزادار اٹھے تے منہ تے ماتم کر کے آدھے سیدہ ساکو دسیاں اکبر دا تسا بابا 53 منٹ ریحہ کتھے آنکھ جانی تے ملک شام جانی کسے دا دل لکھے دا نوکر سمین کے معاف کر چھوڑے. سید ماتم کر گیا کازادار جس پچھئی تبت سون انہاں فرمایا ہاں اے ہاں اکبر دا بابا اے ہین تیر اے ان لہندہ 53 منٹ بطول دے بچڑے کو زمین دے آنے تک لگ گئی ہے. ایک بی بی آئی جندہ ہاتھ پاسے دے رو کیا دے آمین اللہ راسی بچڑا آواز آن دی اللہ یا میرا دو کی بکیا چھوڑایا تیرے لہنا لیا جائیں میں بطول صاف بدی کر دیا. مرحبا مرحبا مرحبا. میں نوکر بابا ایک منزل بلند کر جنہ وینا نال تو آپ کو پیارے. عزادارو 17 قدمہ تے مرتجز کو پتہ لگ گئے کہ میری زین خالی ہے. کیا پہلے قدم تے پتہ نہیں لگا؟ صاحب کتاب لکھ دیں پہلے قدم تے پتہ لگ گیا ہاں کہ میری زین خالی ہے. 17 قدمہ تے اس وجہ تو رکے ہائے نکل جاسی جی روایت سمجھ چاہ گئی. باوجی رفتار اتنی ہائی مرتجز اپنے آپ کو پہلے دوجے قدم تے نہیں روک سکا. 17 قدمہ تے آ کے دو زانو ہو کے مٹی تے جھڑے نا تے چوگردوں فوجاں ویڑے تھوڑی ہے نکلیے. مرتجز سجے کھبے ویکے نا جنگی آلے اپنی زبان اچ روکیا دے اکبر دا تسا بابا کت لتھے جواب دے میں کو راہ نہیں لبدا. آواز آن دیا جواب دے میں آ میں تیری ماں زہرا دا مکروزا. اس ماتم کر کے رومڑا لے جتنے سید وین کر کے رون دے پہو. آواز آن دیا جواب دے میں آ تیری ماں جو کھوا کیا دے کلہ نہ چھوڑے میرا غریب بچڑا ہے. صدقے صدقے مرحبا. ایک منزل بلند کر جی نہ وینا تے تھوک پیارے. عزادارو فوجاں چو گلیندہ ہوئے نا باو جی. ڈاکٹر ضمیر اختر نقوی نے اسا شیعہ پاگل نہیں جھلے نہیں. لوگ تا گھر رنچ بے کیا دیں اے گھوڑے دی عزت کریں دیں گھوڑے دی پوجا کریں دیں. میرا ویر اسا ہر گھوڑے دی عزت نہیں کر دے. اسا اس ویلے ہوں دی کر دیں جنہ کربلال مرتجز دی شبیہ بڑھن دے. میں تکو مرتجز دی وفا سنے نا میرے شیعہ سنی بھائیو. فوجن جو گزردہ ہویا نا اوکھا حسین دے کول ہے. مرتجز شبیر دے قدمہ دے پیشانی رکھیے. پیشانی رکھ کے کھڑا دے ماں دے خالی ولن دا واسطے ہی میں معافی منگڑ آیا. معافی دا نام ہے نا بھائی جن تھوڑی ہے نکلیے شبیر زخمی سارچ ہے. اے سجا ہاتھ مرتجز دی پیشانی تے رکھ کے پیادن کیڑی گل دی معافی. آدھے مولا میری غلطی نہ لتھے ہو یا اپنی مرضی دے نال. عزادار ہو شالا میں پڑھ گنا تے تو عزادار برداشت کر گنو. شبیر دی آواز پیان دے مرتجز نہ تیری غلطی نہ لتھاں بزرگوں نہ اپنی مرضی دے نال. آدھے مولا وقت لتھے کی میں ہو. شبیر دی آواز آدھے نروا میں کو زخمی پاس علی ماں زہرا آیا ہے. واہ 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 صدقہ صدقہ صدقہ. عزادارو جنہوں کو ادب دی دھرتی دے مسائب نال پیارے. باو جی کچھی دی دھرتی دے نال تھوکو پیارے تا کچھی دی دھرتی دی انڈو 17 آنکھڑا چاہنا. مرتجز اور شبیر دی انگلنا پیاؤں دیں. سنگ جعفر الزمان مجالس منتظرین اچھے لکھ دیں یا انہوں عمر ابن سعد فوج اچھے اعلان کر کے آدھے جلدی کرو اساں جمعہ نہیں پڑھنا. تھوڑی مرضی یار جی میں سن. میں آدھا اللہ جانے کیو جی مسلمان نے مارنا رسول دا پتر پڑھدا جمعے. عزاداروں ہی دا اعلان مکے. باو جی صاحب کتاب لکھ دیں 3000 کمان تیر کڑکے. یا مرتجز تیر کڑک دا ڈٹھے شبیر دے قدمہ تے پیشانی رکھ کے اپنی زبان اچ رو کے کھڑا دے ماں دے خالی ولن دا واسطے ہی
تو کعبہ بن کے بے میں حاجی بن کے تیرا طواف کرے نا میں پتھرچ نہیں میں غیرت مند ازادارہ کھڑا پڑدا چاچا جی سجو تیرہ دن مرتجیز بھاج کے جلے دے ہے شیعہ دے گھر جمعے ماتمی اکبر دا سلویں دے ہاتھ رکھ دا ہوئے دے ستر دے وین تے ماتم نہ کرے تو ہو نہیں سکدا جنگی آلیا کھبوں تیرہ دن مرتجیز بابا جی بھاج کے جلے دے اللہ لعنت کرے غلمی ملون تے ای غریب کو کلہ سمجھ کے ترائے نوکا لا تیر مارے جنگی آلیا مرتجیز کوشش تو بہوں کی تھی سیدزادہ حسین دے جھلن تو پہلے تیر میرے بدن دے لگے لیکن سیدوں میں کو معاف کرائے مرتجیز دے جھلن تو پہلے تیر حسین دے سینے چ لگے مرتجیز چکر چھوڑ دیتن دو زانو ہو کے مٹی دے چھڑے مون دے نال تیر چھک کے زمین تے سٹے قدمہ تے پیشانی رکھ گیا دے مانو گلے نہ دے میں 9 لاکھ مارنا لے نہ میں ہی بچا مرنا کر لے ماتم رو گیا دا تیری ماں دیا کلہ نہ چھوڑے میرا غریب بچڑے صدقہ بھائی ویکھ رہا ہر راک عبادت جو مصروف ہو گئی ہے وین ماتم قبول ہوئے او کدئی نہ تھکڑا لکھاؤ قبلہ عزر حسن زیدی صاحب دی باوجی 70 یاد آ گئی ہے او پڑھ دے رانے شیعو کربلا کے میدان میں لاکھوں انسان حیوان بن گئے ایک حیوان تھا جو انسان بن گیا آدھے مولا میں گوڑی لینا پاسا لینا میری زینی چاہو آنکھو تھوکو مدینے نانے محمد کو لے جانا شبیر فرمیندہ نہیں میری مک گئی او ویکھنا نبیان دی صافچ میرے نانے محمد دا تاج لتا ہوئے تے روک کے کھڑے آدھے حسین سجدہ دے نبی تیرا سجدہ وے کھڑے آدھے مولا آنکھو تو تھوکو نجف اشرف باب علی کو لے جانا شبیر فرمیندے نجف نہ لے جاؤ سامنے ولیان دی صافچ میرے باب علی دا ماما کھول کے گلی جائے رو رو کے کھڑے آدھے حسین تو جان دے تیرا اللہ جانے سجدہ دے ولی تیرا سجدہ وے کھڑے اکبر دے ماتمی آدھے مولا آنکھو تو خیام اچ بھیڑا کو لے جاواں شبیر فرمیندے نہیں ہاں مرتجیز جے لے کے جا سکدے نا ایک منت لا آدھے مولا کیڑی منت شبیر فرمیندے تو گردن جھکا میں تیرے گالی چ بہی پہنا جتنے جوان ماتمی بیٹھے ہو جتنے جوان اولاد دے بیو بزرگ بیٹھے چاچا جی رومن نہ آوے ای 70 مسائب دیتے ہے ضرور کر چھڑے آدھے مولا کن لے جاواں شبیر فرمیندے تو گردن جھکا میں تیرے گالی چ بہی پہنا منت لا جے نے توت میں کو اکبر دی لاش دے لے جا آواز آتی ہے مرتجیز اکبر دے بعد میری دید مک گئی ہے میری کمر جھک گئی ہے میں کو دنیا نظر رہی ہے صدقہ مرحبا بھلا ہوئے یارو بھلا ہوئیو کدئی نہ تھکڑا لکھاؤں عزادارو شبیر فرمائے مرتجیز وال جا میں تیرے راضی میری ماں سیدہ راضی اے میرا زخمی امامہ میں حسین تیری زین اچ رکھ دا میرے زین چھوڑن دی طلاع میری آلیہ بہن کو ون کے دے بزرگوں صاحب کتاب لکھ دیں مرتجیز میں 7 قدم چین شبیر زخمی سجا ہاتھ بلند کیتے رو کے فرمائنے مرتجیز ہی کواری واپس والا مرتجیز واپس والے میں ویکساں کیڑا زدار جڑے 70 تے ہے نہ کرے سی سجے ہاتھ دی انگل سینے دے خون دے نار رنگین کیتی ہے بھائی جان انشاءاللہ میں پڑھ گنا تے جوان ماتمی برداشت کر کے رہے حسین مرتجیز دی پیشانی تے لکھے میری آلیہ بہن میرے جین دے بہر نہ آویں تیرے پردے بچاون کی تے میں اکبر دیتا ہے آواز آندی آلیہ بہر نہ آویں تیری چادر بچاون کی تے میں قاسم دی لاش دے ٹکڑے چڑے صدقہ مرحبا ازادارو مرتجیز ٹرے خیام دے قریب ہے نا باو جی مرتجیز کوئی فراق دیئے جی ہنک ماریے جو آلیہ سین کو باو جی اکبر دی موت بھول گئی ہے سین تھوڑی پھوڑی بچھائی قبول فرماوے ازادارو روک کے پیا دی اممہ فضا میں کو گال لا میں کو اینج لگ دے جو میں آلیہ دے بھیراوان دے ماڑ مک گئے مرتجیز خیام چینا صاحب تو پہلے علی دی آلیہ دی قریب ہے ان مرتجیز دے گالی چ بھئی پاک کیا دی میں کو دسے میرے ویر حسین کو کت لہا یہی جنگی آلے مرتجیز نہیں بولا اکھا وسدیاں رہی ہیں وات علی بادشاہ دی بے اولاد ہی آئیے تے رو کے پیا دی مرتجیز میں کو دسے میرے بھیرانو مارن آلے کتنے ہیں
مرتجز نہیں بولا میں پتھر جگر دزام میں نہیں جڑا بندہ زدار بن کے بیٹھے جھولی ودھا 70 تیرے حوالے کرے نا سیدزادہ ساریاں بیبیاں پوچھ دیاں رہی ہیں مرتجز نہیں بولا اکھاں وس دیاں رہی ہیں پسرور آلیا جڑا ہر بی بی پوچھ گی دے نا مرتجز کسے لے سجدے دے کسے لے خبرے دے پردے دے اندر میری ماما دے بہناں دے اسے دی سطر ہے جتنے 4 یا 5 سالہ دیاں دھیاں دے پیو یا بہناں دے بھیرا ماتمی بیٹھے ہو چاہتا جی مرتجی سجے خبرے دے کھڑا یا آلیا جلدی دے نال تو رہیے معصومہ دے کولا کیا دیے سکینہ جلدی آ مرتجی تیری انتظار چھے چھوٹی اولاد لیا سکینہ جلدی دے نال تو رہیے مرتجی دے کولا کھڑیے نکے نکے ہاتھ بن کے پیا دیے مرتجی ہر بی بی دا قد بلندہ میرا قد چھوٹے تیری منت کرے دیا تو گردن جھکا میں تیرے گالی چبئی پہ دیا پس رو رالیا مرتجیز گردن جھکائیے سیدزادہ حسین دی 4 سالہ دی تھی بھائی تجمل مرتجیز دے گالی چبئی پا کیا دیے نا پوچھ دی جو میرے بابے کو کت لہائی نا پوچھ دی جو میرے بابے نو مارن والے کتنے ہیں نا پوچھ دی جو میرے بابے نو زخم کتنے ہیں پوچھ دی ایو کو جا جیت میرے بابے کو جو لہائے کسے پانی پلایا ہا یا کوئی نا مرتجز رو کیا دے نروا باندھا دریا رو کیا دا ایک گھٹ پانی دا دے او میری ماں دریا باندھی مال آواز آندھی ہے میں بطول دا پترا او دریا میری ماں دا حق مہر صدقہ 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 مرحبا اجا معصومن دی گل نہیں مکی یا حسین قوضے تلوار تے متھر رکھ کے نا باو جی 3 دفعہ کھس لوگو میں غریب ہاں غربت دوین عرشیاں سنے فرشیاں سنے جنگی آلے آجی میں 4 سالہ دی سکینہ سنے میں کہیں نہیں سنا سجے ادنال زرد چادر لائیے آلیہ دے کولا کیا دی اماں اجازت دے میرا بابا غریب یا سرے آلیہ دی آواز بیانی معصومہ ماں مرنی آگی میں ویسے گھوڑے نال گھوڑے تیرہ نال دیرین کیڑا مادمی ہے جڑا ہاتھ رکھ دے تے مادم نہ کرے معصومن دی آواز بیان دی بوبی اما نراز نو میں ایک گل دا جواب دے آلیہ دی آواز بیان دی معصومہ کیا پوچھنا جانیا دی اما مکہ دا شہرہ میرے نانے محمد دے کافرہ حملہ کی دا میری دادی زارہ دا 5 سالان دا سانا میری دادی زارہ کو پتہ لگا جو کافر میرے باب محمد دے پتھران دا حملہ پہ کریں دے میری دادی زہرہ دروازے دے اندروں آکے آقا کافروں حیاء کرو میں محمد دیا کافرہ کون پتھر نہ مرائے محمد دی دروازے دے اندروں آ گئی ہے ہاتھ بن کے بیا دی اماں نراز نوے او کافر ہے مسلمان ہے آلیہ دی آواز بیان دی سکینہ نروہا مسلمان حیاء کرنا آواز آندی ہے میری ماں زارا دیا پسلیاں ندرٹنہا آواز آندی ہے مسلمان حیاء کرنا سادے دروازے کو اگن لگ صدقہ صدقہ میں نوکر لکھواری آکھا میں جلدی نہ بیا کریں دا سیدہ آواز آندی ہے مسلمان یا کریں نا میری ماں آدھا پاسا زخمی نہ ہویا آدھی اما اجازت دے میں میرے بابے دا کوئی نہیں رہ گیا میں بابے دوئے دیا آلیہ دی آواز بیانی اما فضا معصومہ کو جا بابا ملا بابا جی اس رنگ دے نال جناب فضا سین معصومہ کو جائے ہو سکتے ہیں مدقیں ازادار دیا جنتا خاک دی عبادت نہ ہوئی ہوئے جملہ سمجھے نا بابا جی بات روید پڑھتا ہی تھی 4 یا 5 سال دا بچہ ہوئے شیعہ دا نہ ہوئے سنیا دوے مجلسی کھڑاؤ کے بابا جی ہاتھ بن کے آکے مومنو میں تھوڑی دیر پہلے اپنے والد نال مجلسی جایا میں کو بابا نہیں لبدا سارے اقصى غلام عباس مجلس روک پہلے بچے دے اعلان کارا لایا قرآن میرے سر دے رکھا میں غازی دے علم کو گواہ بنا کے بیادا ہی کہ شامی اگوں گزرے چھوٹی اولاد
لیا حسین دی دھی نکے نکے ہاتھ بزے رو رو کے پیا دیا بندے خدا کتائی میرا بابا ہی ٹھائی سکینہ دا بچرا جنگی لیا حرامی گھوڑے دولتے کبے ادنال ہاتھنا پیرا سجے ادنال حرامی معصومہ کو تماچا مارے حسین دی دی غازی دی لاج دا محقی دیا حقل مار گیا دیا جا جایا باس اکبر پھیرا آواز آن دیا کوئی دیا میں تماچے پئی جھلے دیا ماتم کر یار ماتم کر تیرے مذہبی جو ماتم جیسے حوصلہ جی بابا میں نوکر لمبی منزل مسائب دی میں دردہ کھڑا میں اگلے وین پڑ گنا چاچا جیندہ حق بندہ میں تادرہ مار لے آئیس اشارے نال چڑسیا او تیرا بابا بیٹھے میری ستر نہیں باوضو کھڑا قبر حسین دے ہاتھ رکھ کے پیا دا قبلہ شہید علامہ ناصر عباس ملتان علیہ بکھر جملہ پڑھائیں تو بعد پڑھن کسے نہیں دیتا مجلس موقع پیو تے دھی دیاں گلن این مکھیاں کائنات ظالم انگلی تے خنجر کو بوین دے حسین دے کھولیا حقل مار گیا دے حسین او کہلے دھی کیوں سڑائی سیدہ دے ظالمہ جڑا پیو تے اوکھا وقت ہوئے دیاں بلائیاں نہیں ویندیاں دیاں آپے لگیاں دیا ران دیا یادے تو چھنے یا میں اٹھاواں سیدہ دے معصومہ لگی ونجے وڈا ظالم سیدہ دے اماں میری دھی کو خیام دا لے جا اشارہ سمجھی جا گیا ہر بندہ ماتم کرے سی بابا جی اس رنگ دے نال معصومہ کو فضا سین جائے فضا سین دی کانڈی حسین دی دھی دا موہی دی صد قدمان دے آئیے حسین سر سیدہ جے رکھے این بوسا گائے محمد دے جنگی آلیا پہلی ذرہ بماری ہے فضا دے گالی جو میں کٹ گیا دیا مچھوڑ میرا بابا کلا بھی امرین ہے ای چھوٹی اولاد لیا دوجی طرف جلائیے سکینہ کھنجاری جہاد بات ہے حقل مار گیا دیا ظالم پہلے میں کو مار ود میرا بابا مارے ای ظالم خنجر چھوڑے کھبے اتنال ہاتھ نبیرا سجے اتنال حرامی تماچا مارے سکینہ مقتل تو دوڑی ہے بھئی ودا کے آدھیے بیٹھا سایاں کڑ قتل کریں دے میرے پیو کوش میں اے رکمینہ ہار ذرابت تیرا او ناچیں دے اس متدابا انجنی بابا جی سمین واسطے میں محنت کر رہا ہوں زندگی دا کوئی پتہ نہیں ہے ظالم ایک ذرہ مریں دے حق بندہ میں تھی شبی منگاواں لیکن نہیں حکمین ضرور کریں دے ظالم ایک ذرہ مریں دے خنجر خیام دا دکھیں دے ایک ذرہ مریں دے خنجر خیام دا دکھیں دے حسین دی آواز آن دی ظالمات ہے مارنا میں مریجڑا تیری منت کریں نا میری آلیہ دے خیمیں دو کار جگارا آلیہ سین حسین دوین سنے سار تو چادر لائیے آلیہ کنات تارتے آئیے براد وے کے آدھیے ایندی منت نہ کر جیوے کون دئی کس وانجا ہویا وعدہ میں اجڑی دا اے ضربہ مارسی او چانوی رنا میں گن دی رسا ای آخری ذراب جلائیے حسین دا سر جدا کی دے ای ظالم اتھو بگڑے جتھا مازارا کنگیا دیں دیا حسین دی 4 سالہ دی دیا جولی بڑا کے دیا ہاتھ کاٹ میرے پیو دیا ظلفاں چو پاشندہ کو مجفہ دا کانڈ خالی دے شبی ممبر دے کھول لے اسو اے حسین دی سواری ہے پیچھے اکبر دا جنازہ ہے آج تو سا
اکبر دا جنازہ سید چاہی ودیو کربلا کلا حسین جاون والا اکبر دا سار جدا مونڈے دل تھا حسین رو کے آدھے جنہ ملنے میرے ہائیو اکبر کو ہون جل دی جل دیا ہون نہیں بجدا او میرا داڑی لاندا اندی تا تولی ہنا کولاو سارا کو حسین دواز دے زیارت بادج کرے سارے ماتمی سار دا ماتم اے اکبر دا جنازہ ہے جدا اکبر دا جنازہ خیمہ چایا علی اصغر دی ماں اصغر کو چاہی ودیے آکے اکبر دے سینے تے سمائے رو کے آدھیے تیرے پھال برچی دا مول پوندا میڈا ہوندا پتا راجوانے ہی کہے بیمار ماتم حسین جنی بین رو کیا دیے زہرا دا جایا زہرا دا جایا اللہ وسایا اکبر دے سینے تو ذرا ہاتھ اٹھا جا بی بی رو کیا دیے میں حاملے سا میں حاملے سا تو برچی کد جا اپنی نہیں دھک دی تا غازی کو سر جا سارے سار دا ماتا جھنگیا لیا حسین دی 4 سالان دی سکینہ سار تو چادر لہائیے جینا مستورات جنازہ یا سکینہ سار تو چادر لہائیے رو کیا دیے اممہ کالے کپڑے اممہ کالے کپڑے میں کو پوچھا میرا ویر مر گئے میرے دور لہو جا رو رو کیا دیے بنے کوئی مدینے بنے کوئی مدینے سغرا کو آنکھے تیرا ویر مر گئے تانگا لہا جا بزرگ سید آدھے اصغر دا جھولا بھی نہ آلے اللہ گواہے جدا شمیر بھائی جان قیام دے دار تے مار رباب کھڑی آئی جدا حرمیل علی اصغر کو تیر مارے ماں سار تو چادر لہائیے رو کے آدھیے ہوندی آوکھی موت او ناتانا دیا جیڑے بول نہ جا میں نہ بولی او تور تور رہ دین ہایا ماں دو جدا چی دیا را دیئے تھوڑیا جدا اصغر کو تیر لگن لگیا اصغر حرمیل در اٹھے رو کے آدھے پانی میں منگیے تھوڑا مجرم میا بے جرم جانا زہرا دا ماتم حسین چلو سیدین آدن عباس دا علمی ہے جیڑا جلم تو سنچائی کھڑے ہو جیڑا علم کربلا دے ویچ زینب کو نظر نہیں آیا زینب سار تو چادر لہائیے سارے سار دا ماتم زینب رو کیا دیئے میں کوئی نازامین تھوڑے پر دیا دیا ہون ہر کوئی خدا نگرانے میرا لے گئے برکا ماتم حسین چلو سید آدھے ہور وین سنا آلیہ سین کناؤ تے تارتے آئیے رو کے آدھیے میں کوئی نازامین تھوڑے پر دیا دیا اور ہر کوئی خدا نگرانے میرا لے گیا برکا دس گھوڑا ہے کہ جاتے میرا ویر حسین لہایا 10 گھوڑا ہے
ہے کہیں جاتے میرا ویر حسین لہایا 10 گھوڑا ہے کہیں جاتے میرا ویر حسین لہایا 10 گھوڑا ہے کہیں جاتے میرا ویر حسین لہایا جین تیری ایک واضی ہے کیوں ہے جی حال بنایا جین تیری ایک واضی ہے کیوں ہے جی حال بنایا 10 گھوڑا یا حسین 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 مومنین مومنین یا حسین کی صدا بلند کرتے ہوئے امام بارگاہ کے باہر تشریف لے جائیں تاکہ خواتین زیارت کی زیارت کر سکیں. خواتین نے شبیہات